نبی آسرا نبی آسرا کل جہان نبی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی دا آسرا امام حسین دی نبی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی دا آسرا امام حسین دی نتیجہ اپنا تے ہوا آسیا نادی پیشوا امام حسین دی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی دا آسرا امام حسین دی ملک صاحب میں اور قاری صاحب سید کائنات کے بالکل نیچے قدموں میں موجود تھے تو ایک خوش نصیب ساتھی ہمیں ملا, کہتا دونوں بھائی میرے ساتھ وعدہ کرو کہ پوری زندگی تم ڈشکوٹ کی محفل میں آ کر سیدہ پاک کا ذکر کرو گے, میں تم سے وعدہ کرتا ہوں ہوٹل فائیو سٹار ہوگا, مدینے کا ٹکٹ ہوگا. ماشاءاللہ, یہ جو مانگنا ہے یہ ضروری نہیں کہ جو دوست چلے گئے وہ ماننے والے نہیں, لیکن جتنے دوست بیٹھے ہیں ذرا ہاتھ اٹھائیے, اس سے بڑا کوئی واسطہ نہیں. نبی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی آسرا امام حسین دی علی آسرا کل ایمان دا علی آسرا کل ایمان دا علی دا آسرا امام حسین دی علی آسرا مریم وی جان دیے رب چاہے جد بھی جس دے بوہے پوچھا لایا خاتون کوئی ایہو جی سین کی ہم سر سر جدے قدمہ اتے ہچک رکھے حسین سر جدے قدمہ اتے رکھے حسین سر او صاحب حیا حسین دی نبی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی دا آسرا امام حسین دی علی آسرا علی آسرا کل ایمان دا علی آسرا کل ایمان دا علی دا آسرا امام حسین دی علی آسرا کل ایمان دا علی آسرا.